الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم وما ارسلناک الا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ اجمعین۔ بڑی محبت سے پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا نبي الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما اللہ پڑھیوں پڑھا نہ گیا حجاب پردہ پڑھ پڑھ عالم
فاضل ہویوں پر طالب ہویوں زردہ لاکھ ہزار کتاباں پڑھیاں پر ظالم نفس نہ مریا باج فقیراں کسے نہ مریا باج فقیراں کسے نہ مریا باہو اے ظالم چور اندر داہو اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وعظم شانہ دی حمد و ثنا مفخر موجودات جانب عظم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دی ایک آیت مقدسہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ رب العالمین مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور او دے تو بعد مینوں اور توانوں او دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وعظم شانہ نے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَا مِن رَسُولٍ إِلَّا لِيُطَاعَ بِإِذْنِ اللَّهِ اور ہم نے کوئی رسول نہ بھیجا مگر اس لیے کہ اللہ کے حکم سے اس کی اطاعت کی جائے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا اور اگر جب وہ اپنی جانوں پر ظلم کر لیں اپنے اللہ کو ناراض کر بیٹھیں اللہ کی نافرمانی کر بیٹھے تو اے حبیب تمہاری بارگاہ میں حاضر ہو جائیں پھر اللہ سے معافی مانگے اور رسول بھی ان کی مغفرت کی دعا کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی ان کے لیے مغفرت کی دعا فرمائیں تو ضرور اللہ کو بہت توبہ قبول کرنے والا اور رحم کرنے والا پائیں گے اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وعظم شانہ نے اعلان فرما دیتا کہ اگر منو ناراض کر لو میری نافرمانی کر لو تے چاہو کہ میں راضی ہو جاواں میں تواڈے تے خوش ہو جاواں تواڈے گناہ معاف کر دیواں تے پھر کی کرو میرے محبوب دی بارگاہ وچ آ جاؤ سارے آکھو سبحان اللہ ایک عربی سانے میں انہوں نے جدو ایک قرآن دی آیت سنی نا تے انہوں نے سوچیا کہ میں کیوں نہ حضور دی بارگاہ وچ حاضر ہوں تے حاضر ہو کے اپنی بخشش دا پروانہ لے لواں اس آیت وچ لفظ جاؤ کا یہ مطلقاً فرمایا جاؤ کا جدوں بھی کتے بھی ہوئے جدوں بھی ہوئے کوئی بھی زمانہ ہوئے کوئی بھی وقت ہوئے کوئی بھی جگہ ہوئے جتھوں بھی حضور دا غلام
حضور دی بارگاہ وچ عرض کرے گا، حضور نو پکارے گا، اپنی درخواست پیش کرے گا، حضور او دی درخواست سن گے بھی، پھر او دے واسطے اللہ دی بارگاہ دے وچ دعا بھی فرماؤں گے تے اللہ کرم بھی فرمائے گا۔ عرابی آیا مدینہ منورہ دے وچ سفر شروع کرتا، مدینہ والے پنڈ وچ رہن والے سے مسلمان، عرابی آخری جا پنڈ وچ رہن والا سفر شروع کر دیتا، چلدیاں چلدیاں شہر مدینہ دے وچ پہنچ گیا، میرے آقا کریم علیہ السلام دے شہر دے وچ پہنچ گیا۔ ایک کو پوچھیا کہ میرے محبوب کتھے نے، میرے محبوب کتھے نے؟ انہاں نے رونا شروع کر دیتا، پوچھیا سرکار دا، لیکن صحابی رسول جڑے مدینہ وچ رہن والے سی انہاں نے رونا شروع کر دیتا۔ وہ بڑے پریشان ہو گئے بھی میں سرکار دا پوچھیا، انہاں نے رونا شروع کر دیتا۔ عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام عرابی صحابی میرے آقا کریم علیہ السلام دے پنڈ وچ رہن والے صحابی میرے آقا کریم علیہ السلام دا پتہ پوچھ دینے کہ حضور کدھر نے، میں حضور دی بارگاہ دے وچ جانا چاہنا وا۔ پہلے نو پوچھیا تے پہلے رو پے، اکھاں دے وچ اتھرو جاری ہو گئے، لیکن حضور دا پتہ نہیں دسیا۔ عرابی دوسرے صحابی دے کول پہنچ گئے نے، عرض کردے نے میرے آقا کریم علیہ السلام کتھے نے؟ میں حضور دی بارگاہ وچ حاضر ہونا چاہنا وا، میں حضور دا دیدار کرنا چاہنا وا، میں حضور دی بارگاہ وچ حاضر ہونا چاہنا وا۔ دوسرے کولوں پوچھیا، انہاں نے بھی رونا شروع کر دیتا۔ تیسرے کولوں پوچھیا، انہاں نے بھی رونا شروع کر دیتا۔ چوتھے تے پنجویں کولوں پوچھیا، انہاں نے بھی رونا شروع کر دیتا۔ چلدیاں چلدیاں جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول عرابی پہنچ گئے نے، آکھن لگے اے علی میں جنوں بھی حضور دے بارے پوچھنا وا، جڑے جنوں بھی میں آقا کریم علیہ السلام دے بارے پوچھنا وا کہ میرے محبوب کدھر نے، میں انہاں دا دیدار کرنا چاہنا وا، بارگاہ مصطفیٰ دے وچ حاضر ہونا چاہنا وا۔ او مینوں جواب کوئی نہیں دیندے، مینوں جواب کوئی نہیں دیندے، بلکہ رونا شروع کر دیندے نے۔ جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے اے عرابی میرے آقا کریم علیہ السلام دا کلمہ پڑھن والیا، میرے آقا کریم علیہ السلام دا پتہ پوچھن والیا، 3 دن ہو گئے نے، میرے محبوب علیہ السلام دنیا تو پردہ فرما گئے نے۔ جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی رونا شروع کر دیتا، عرابی نے بھی رونا شروع کر دیتا۔ جناب سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندے نے اے عرابی آیا کیویں سی، حضور دی بارگاہ وچ حاضر ہون دا مقصد کی سی، تیرا سوال کی سی، تیرا مقصد کی سی؟ عرابی عرض کردے نے میں اللہ دا قرآن سنیا، خالق کائنات نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ فاستغفروا الله واستغفر لهم الرسول۔ اے علی اللہ رب العالمین نے قرآن دے وچ فرمایا وے جدوں بھی کوئی اپنی جاناں تے ظلم کر لوے، اپنے رب نو ناراض کر لوے، اگر وہ چاہندا ہے کہ میں اپنے اللہ نو راضی کر لواں تے خالق کائنات نے فرمایا ہے پھر میرے محبوب دی بارگاہ دے وچ آ جاؤ۔ اللہ نے قرآن وچ کی فرمایا میرے محبوب دی بارگاہ دے وچ آ جاؤ۔ خالق کائنات نے فرمایا علی پاک تے میں آیا اس واسطے ہاں کہ حضور دی بارگاہ دے وچ حاضر ہوواں اور بخشش دا پروانہ لے لواں۔ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ او ہستی جنہ دے بارے میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا علی قرآن سے اور قرآن علی سے، اور علی علم دا شہر ہے، علی علم دا شہر ہے۔ اور میرے آقا کریم علیہ السلام دے جڑے صحابہ سن انہاں نو جدوں بھی کوئی شریعت دا، طریقت دا، معرفت دا، حقیقت دا، عدالت دا مسئلہ پیش ہوندا تے کنہ دے کول ہوندے؟ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی آپ دے کول ہوندے۔
عرابی نے بھی آپ دے کولو مسئلہ پوچھیا، اللہ نے ملاقات کروائی سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال تے فتویٰ امت واسطے قیامت کر مل گیا سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ تو کہ جدوں بھی سوال کرنا ہے یہ نہیں سوچنا کہ حضور سامنے ہے کہ نہیں ہے، حضور قبر وچ نے، میں پاکستان وچ ہاں، حضور مدینہ وچ نے، اے سوچنا نہیں، بس تصور مصطفیٰ دل وچ رکھنا ہے اور اپنی عرضی پیش کرنی ہے۔ جدو عرضی پیش کرو گے تو اللہ رب العالمین ایسا فضل اور کرم فرمائے گا، اللہ دنیا بھی بہتر فرما دے گا، اللہ آخرت بھی بہتر فرما دے گا۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ تم صرف اس واسطے آیا؟ عرض کی تھی ہاں علی پاک میں اس واسطے آیا کہ میرے گناہاں دی بخشش دا پروانہ مل جائے۔ تو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے یہ نہیں فرمایا کہ حضور تے ہے ہی نہیں، وہ تے قبراں میں چلے گئے، ہن سن نہیں سکتے، ہن تیرا جواب نہیں دے سکتے۔ آپ نے فرمایا نہیں، مسجد نبوی شریف دے وچ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آپ دا حجرہ مبارکی اوتھے میرے حضور دی قبر انور اوتھے حاضر ہو جا، اللہ تیرے گناہاں دی بخشش دا پروانہ عطا فرما دے۔ اور عرابی نے جدو میرے آقا کریم علیہ السلام دی قبر انور نو دیکھیا، راوی فرماؤندے نے کہ او جڑے عرابی آئے سن انہاں نے روندیاں ہویاں دوڑ کے حضور دی قبر نو جفا پا لیا اور اپنی عرض کرنی شروع کر دیتی، تیرے قدموں میں آنا میرا کام ہے، تیرے قدموں میں آنا میرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، تیرے قدموں میں آنا میرا کام ہے، میری بگڑی بنانا تیرا کام ہے، ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے، ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے، ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے، ہر قدم پہ اٹھانا تیرا کام ہے۔ اور عرابی جدو حضور دی قبر انور دے نال ملے جا کے جفا پایا جا کے تے میرے آقا کریم علیہ السلام دی قبر انور دے وچوں آواز آئی، قد غفر لک، اے میری قبر تے آن والیا اللہ نے تیرے سارے گناہاں نو معاف فرما دیتا ہے۔ محبت دے نال آکھو سبحان اللہ، گج وج کے آکھو سبحان اللہ۔ حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اور اللہ رب العالمین نے کی فرمایا، وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے محبوب کوئی سائل آوے کوئی منگتا آوے انہوں خالی موڑنا نہیں۔ امت نو کی فرمایا کہ جدوں کو لوڑ پوے تے میرے محبوب دے بوئے تے، اور سرکار نو کی فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے محبوب کوئی منگتا آوے کوئی سائل آوے جو منگے سونیا انہوں عطا فرمانا ہے، انہوں خالی نہیں موڑنا، انہوں خالی بولو بولو یار انہوں خالی نہیں موڑنا۔ میرے آقا کریم علیہ السلام دے ایک پیارے غلام سن سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے کی مسئلہ بنیا کہ والد صاحب انتقال فرما گئے، شہید ہو گئے، جنگ بدر وچ یا جنگ احد دے وچ شہید ہو گئے والد صاحب، تے کھجوراں دا باغ سی تے والد صاحب دے سر تے قرضہ سی، بہت قرضہ سی زیادہ، تے کھجوراں سی جڑیاں پھل اتریا سی او سی تھوڑا، او کی سی تھوڑا پھل سی۔ کہ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے سوچیا کہ اے جڑے قرضہ لینا آئے نا میرے نال تلخ کلامی کرنگے، میرے نال سختی دے نال گل کرنگے، بد مزگی پیدا ہوئے گی، تے میں ایویں کراں حضور دی بارگاہ وچ حاضر ہونا وا عرض کرنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھجوراں تھوڑیاں نے جڑیاں پھل اتریا ہے نا او تھوڑا ہے تے سونے قرضہ بہت ہے، تسی آؤ میری سفارش کرو تاکہ باہر رکھ دینا دعا کھلے گا پھر کھول دے۔ میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلام نے عرض کی تھی حضور تسی آؤ آ کے میری سفارش کرو، ادھا قرضہ ہون لے لین، ادھا قرضہ جدو اگلی فصل اترے گی نا ادو میں دے دوں گا۔
میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ یہ سوچ کے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ تر پے اپنے باغ دے وچوں، جدوں باغ دے وچوں ترے حضور دی بارگاہ وچ حاضر ہوئے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ دیگر صحابہ بھی بیٹھے سن تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی بیٹھے سن، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی بیٹھے سن، اور اے بخاری شریف دی حدیث پاک ہے۔ کیڑی کتاب دی حدیث پاک ہے؟ بخاری شریف دی حدیث پاک۔ عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے باغ دے وچوں چلدیاں بارگاہ مصطفیٰ دے وچ حاضر ہو گئے نے۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے دربار دے وچ حاضر ہو گئے نے، عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ اللہ رب العالمین نے میرے باپ نو بڑیاں شاناں عطا فرمائیاں، بڑیاں عظمتاں عطا فرمائیاں، بڑا مقام عطا فرمایا، او تواڈے صحابی بنے، تواڈے غلام بنے، تواڈے امتی بنے، اللہ رب العالمین نے پھر شہادت دی موت عطا فرمائی۔ سونیا محبوبہ میرے باپ تے قرضہ ہے، میرے باپ تے قرضہ ہے تے وراثت دے وچ باغ ملیا مینوں کھجوراں دا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، جدوں میں کھجوراں دے باغ دے وچوں کھجوراں دا پھل اتاریا وے، کھجوراں دا ڈھیر لایا وے، کھجوراں نو تولیا وے، کھجوراں دا حساب لگایا وے، سونیا محبوبہ کھجوراں بہت تھوڑیاں نے، قرضہ بہت زیادہ ہے، تو جنہ لوگاں نے قرضہ لینا میں او تے باغ دے وچ موجود ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ تسی تشریف لے آؤ، تسی جلوہ گری فرماؤ، تسی کرم فرماؤ، تسی فضل فرماؤ، سونیا محبوبہ تسی آؤ، اونا نو آخ دیو میرے طرفوں سفارش کر دیو، اونا نو آخ دیو کہ ادھا قرضہ ہول لے لین، ادھا قرضہ اگلی فصل سے لے لین۔ میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو ایک گل سنی، فرمایا اے عبداللہ تسی چلو، میں آ رہا ہوں۔ جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے نے، باغ دے وچ پہنچ گئے نے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام پیچھے پیچھے جدو باغ دے وچ پہنچے نے، جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کھجوراں دے ڈھیر لگائے ہوئے نے، مختلف کھجوراں دے ڈھیر لگائے ہوئے نے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عبداللہ ایک کوئی ڈھیر لا لے، ایک کوئی ڈھیر لا لے۔ جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ساریاں کھجوراں دا ایک ڈھیر کر لیا وے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے اونا کھجوراں دے ڈھیر دے اردا گرد 7 چکر لگائے نے، پڑھدے جا رہے نے، چکر لگاؤندے جا رہے نے، پڑھدے جا رہے نے۔ جدو 7واں چکر پورا ہویا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کھجوراں دے ڈھیر تے پھوک ماری ہے، فرمایا اے عبداللہ جیدہ جنہ جنہ قرضہ ہے اونوں عطا فرما دے، دے دا جنہ جنہ قرضہ ہے انہوں دے دے۔ ہن ذرا غور کرو ایتھے کہ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ کی سوچ لے گیا ایسے کہ قرضہ بہت ہے، کھجوراں بولا نا یار کھجوراں تھوڑیاں نے، پتہ ہے انہوں نے حساب لایا، انہوں نے تولیاں نے، انہوں نے یہ گنیاں نے، جو کچھ بھی کیتا ہے انہوں نے کامل یقین ہے کہ کھجوراں تھوڑیاں نے تے قرضہ بہت ہے۔ لیکن سرکار نے کی فرمایا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا اے عبداللہ جیدہ جنہ جنہ قرضہ ہے اونا اونا دے، اونا اونا بولو نا یارو، اونا اونا دے۔ تے جے کوئی ساڈے ورگے عقل مند ہوندے تے اسی آکھنا سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو پتہ ہے سونیا کھجوراں تھوڑیاں نے تے قرضہ بہت ہے، تے میں تے اس واسطے بلایا سی کہ تسی سفارش کر دیو، ادھا ہن لے لین تے ادھا اگلے سال لے لین، اگلی فصل تے لے لین۔ سونیا میں تے اس واسطے بلایا سی، لیکن او ساڈے ورگے عقل مند نہیں سی، او ایسیاں عقلاں والے سی کہ جنہ دیاں عقلاں تے اللہ رب العالمین بھی ناز فرماوندا ہے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ انہوں نے اللہ نے ایسیاں عقلاں، سوچ سمجھ فکر عطا فرمائی سی کہ جنہ ورگی فکر، جنہ ورگی عقل، جنہ ورگا فہم و فراست کسے کول بھی نہیں سی، کسے کول بھی نہیں سی، سوال نہیں کیتا۔
میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام انہاں فرمایا اے عبداللہ جدا جنہ جنہ قرضہ انہوں دے، جدا جنہ جنہ قرضہ انہوں دے۔ تے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ خوش ہو گئے، کی ہو گئے؟ خوش ہو گئے کہ حضور نے فرمایا کہ قرضہ دیو۔ عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے میں کھجوراں دے ڈھیر دے وچوں قرضہ دینا شروع کر دیا۔ پہلے قرض خواہ نو بلایا، آکھیا تیرا قرضہ کنا میں؟ او دے قرضے دے مطابق کھجوراں تول کے دے دتیاں۔ دوسرے نو بلایا کھجوراں دے دتیاں، تیسرے نو بلایا کھجوراں دے دتیاں، چوتھے نو بلایا کھجوراں دے دتیاں، پنجویں نو بلایا کھجوراں دے دتیاں۔ جننے بھی قرض خواہ سی سارے نو جدوں میں کھجوراں دے دتیاں نے، آپ فرماؤندے نے جدوں میں کھجوراں دے ڈھیر ول ویکھیا وے کہ میں پریشان ہو گیا، میں سوچاں وچ پے گیا کہ میں قرضہ سارا دے دیتا وے، قرضہ میرا سارا اتر گیا وے، کھجوراں دا ڈھیر اونے دا اونا ہے۔ مسلمانوں ذرا غور تے کرو، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود و سلام پڑھن والے سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اس گل تے حیران نہیں کہ قرضہ سارا اتر گیا، کھجوراں ساریاں بچ گئیاں نے، بلکہ آپ فرماؤندے نے میں حیران اس گل تے ہاں، میں حیران اس گل تے ہاں کہ کھجوراں پہلو بہتیاں سی کہ ہن بہتیاں نے، پہلو بہتیاں سی کہ ہن بہتیاں نے، میں حیران اس گل تے سی۔ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ انی خوشی ہوئی، کھجوراں ساریاں بچ گئیاں، قرضے سارے اتر گئے نے۔ تے آپ نہ حضور نو دسن واسطے آئے بارگاہ مصطفیٰ دے وچ، دربار مصطفیٰ دے وچ، مسجد نبوی شریف دے وچ جدو آئے نا اوتھے کون موجود سی؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ حاضر ہو کے عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی تشریف لے کے آئے، کھجوراں ساریاں بچ گئیاں تے قرضے سارے اتر گئے، قرضے سارے اتر گئے۔ سونے بڑا فضل ہویا تواڈے آون دے نال، بڑا کرم ہویا۔ تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے پھر یہ نہیں فرمایا کہ اے عبداللہ ہن کسی نو دسی نہ، ہن دسی نہ، ایویں لوکی پریشان ہو جان گے کہ اللہ ہی دے سکتا ہے اور منو اللہ تو الگ کر دینے، حالانکہ میں تے اوہی کرنا وا جیڑا میرا اللہ دا حکم ہوندا ہے۔ نہ میں بولنا اللہ دے حکم تو بغیر، نہ میں کچھ کردا اللہ دے حکم تو بغیر۔ جے میں کسی نو عطا فرماؤنا وا تے اپنے اللہ دے حکم دے نال، اللہ دے فضل دے نال، اللہ دے دتے ہوئے خزانیاں وچوں دینا وا۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عبداللہ ہن ایویں کر، اے جڑے میرے صحابہ ایتھے بیٹھے سن نا انہاں نوں بھی دس جا کے کہ حضور آئے، کرم ہویا، قرضے سارے اتر گئے تے کھجوراں ساریاں بچ گئیاں۔ ہن انہاں نوں دس، انہاں نوں دس۔ سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے میں گیا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول، آپ نو جا کے آکھیا اے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ، اے صاحبین، حضور آئے، حضور آئے، کھجوریں ساری بچ گئی، قرضے سارے اتر گئے، کھجوریں ساری بچ گئی، قرضے سارے اتر گئے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ایمان ویکھو ذرا، اسی تے ساڈے ایمان پر کیویں دے نے، اسی ہر گل تے تولنے، ساڈے ایمان ایویں دے نے، اسی ہر گل تے تولنے ہاں، اور اے تولنے کنوں آ اللہ دی شان نو سمجھنے کی ہاں کہ اے ساڈا ایمان ہے جی۔ ایمان دا مطلب کی ہے؟ من لینا۔ کی مطلب ہے؟ من لینا۔ کی مطلب ہے بولو؟ من لینا۔ لیکن اسی کی کرنے، اسی ہر گل نو تولنے ہیں، ہر گل نو تولنے ہیں، ہر گل نو تولنے ہیں۔ لیکن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے جڑے صحابہ سن نا او تول دے نہیں سی، او تول دے او نہیں سی تول دے، صرف حکم ویکھ دے کہ سرکار دا حکم ہے کہ نہیں۔ اشرا مبشرہ جڑے صحابہ نے جنہاں نو اللہ نے 10 صحابہ نو قرآن دے وچ جنت دی بشارت عطا فرمائی، انہاں دا عمل کی سی؟ انہاں دا عمل کی سی؟ انہاں نے نماز دے اندر صرف اینا ویکھیا سرکار نے رخ انور موڑ لیا ہے تے انہاں نے پوچھیا نہیں، سوچیا نہیں، فکر نہیں کیتی کہ بعد میں پوچھاں گے۔ انہاں نے فوراً اپنا رخ انور سرکار دے رخ انور دے پیچھے موڑیا تے اللہ رب العالمین نے جنت دی بشارت عطا فرمائی۔
اطیع اللہ و اطیع الرسول. ایمان کنوں آکھدے نے؟ ایمان اینوں آکھدے نے جدوں اللہ تے اللہ دے رسول دی گل آ جائے، حکم آ جائے، پھر اسی اپنی عقلاں دے مطابق نہ سوچیے بلکہ فرمان مصطفیٰ نو سن کے او دے تے عمل کر لئیے. اے سانو حضور دے صحابہ دا کردار بھی دسدا ہے، انہاں دے افعال بھی دسدے نے، انہاں دے اقوال بھی دسدے نے. جدوں گئے نا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول تے کڈا پیارا جواب دتا جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ. عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام جناب سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے وچ حاضر ہوئے نے، عرض کردے نے اے صاحبین، اے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام میرے باغ وچ آئے، کرم ہویا، فضل ہویا، کھجوراں ساریاں بچ گئیاں نے، قرضے سارے اتر گئے نے. جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے عبداللہ تو تے کھجورا اپنے سامنے کٹھیاں کر کے آیا میں، اپنے ہتھاں دے نال کھجورا ونڈ کے آیا میں، اپنے ہتھاں دے نال اپنے باپ دا قرضہ اتار کے تے اس تو بعد بچیاں ہویاں جڑیاں کھجورا سی او ویکھ کے آیا میں. اے عبداللہ جدوں میرے محبوب نے فرمایا سی عبداللہ تسی چلو میں آ رہا ہاں، عبداللہ تسی چلو میں آ رہا ہاں، عبداللہ تسی جاؤ میں باغ دے وچ تواڈے پیچھے پیچھے آ رہا ہاں، مینوں تے اودوں یقین ہو گیا سی اج حضور جان گے رحمت والا قدم پے گا باغ دے وچ، اللہ دا فضل ہوئے گا، سرکار دا کرم ہوئے گا. اج عبداللہ دیاں کھجوراں ساریاں بچ جانیاں نے تے قرضے سارے اتر جانے نے، قرضے سارے اتر جانے. اے بخاری شریف دی حدیث پاک، کدی حدیث پاک ہے بخاری شریف دی حدیث پاک. اور اے دے وچ جڑا عقیدہ بیان ہو رہا ہے نا او کی ہے مشکل کشائی دا کہ سرکار نے نظر کرم فرمائی تے مشکل ختم ہو گئی، پریشانی ختم ہو گئی، قرض ختم ہو گیا. یہ عقیدہ ہے قادہ مشکل کشائی دا. اور بیان کنہ نے کیتا کہ جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ نے، اور جدو عقیدہ ہوئے مشکل کشائی دا بڑے عقائد ہون تے او خبر واحد تے او دا یقین نہیں ہوندا، او دے واسطے ہور خبر دی ضرورت ہوندی ہے، ہور روایت ہور حدیث دی ضرورت ہوندی ہے. لیکن سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے دسیا جدو گل ہوئے میرے محبوب دی، جدو فضل دی گل ہوئے میرے سرکار دی تے پھر سانو خبر واحد تے یقین کامل اسی کرنے ہیں. عبداللہ جمیں فرماؤندے نے او حق فرماؤندے نے، سچ فرماؤندے نے، کیونکہ شان مصطفیٰ کی ہے. اللہ نے کی فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، اے محبوب کوئی سائل آ جاوے، کوئی منگتا آ جاوے، انہوں خالی موڑنا، بولو بولو خالی موڑنا نہیں. میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے بوئے تھے، کوئی بھی غلام آیا تے میرے سرکار نے انہوں خالی نہیں موڑیا، انہوں خالی نہیں موڑیا. ایک صحابی رسول صلی میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلام عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری نا بیٹی دی شادی ہے، میری بیٹی دی شادی ہے تے سرکار کوئی تحفہ پہ عطا فرماؤ، کوئی فضل کرو، کوئی کرم کرو، کوئی ایسی کوئی نیاب چیز عطا فرماؤ. تے میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا ایمیں کر، کوئی شیشی لے کیا. کی لے کیا؟ بولو نہیں یارو، کوئی شیشی لیا، کوئی بوتل لے کے آ. جو بوتل لے کے آئے نا تے میرے آقا کریم علیہ السلام نے اپنا پسینہ عطا فرمایا محبت دے نال. ہن پسینے وچ بو ہوندی کہ خوشبو ہوندی؟ بیماری ہوندی ہے، بدبو ہوندی ہے جناب. جسم دے جڑے غلیظ ماندے ہوندے نے او نکلدے نے پسینے دے نال تے جسم دی صفائی ہوندی ہے. لیکن اے پسینہ میرا تے تہاڈا ہے، اے پسینہ کیدا ہے؟ میرا تے تہاڈا. لیکن میرے آقا کریم علیہ السلام دا پسینہ معطر تے مطہر، میرے آقا کریم علیہ السلام دا لعاب آب شفا کنویں دے وچ پوے تے کنواں مٹھا ہو جاوے. ٹھیک ہے، حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اکھ نو لگے تے اکھ جڑ جاوے، اکھ دا نور جاری ہو جاوے، ویکھنا جاری ہو جاوے، پھر پوری زندگی
کدی بھی او اک خراب بھی نہ ہوئے تے کدی بھی او دے وچوں نظر بھی کم نہ ہوئے. اے میرے آقا کریم علیہ السلام دے لعاب دے وچ اللہ نے برکت رکھی ہے. اور صحابہ دا کیدا یار میں قربان جاواں میرے آقا کریم علیہ السلام دے صحابہ جو حضور فرماؤندے سی کردے سی کدی بھی کسے نے اپنی عقل دے نال نہیں سوچیا, اپنے جناب فہم و فراست دے نال نہیں سوچیا. کیوں؟ او کامل ایمان والے سی. انہوں نے سوچیا, انہوں دا کی عقیدہ سی کہ اسی غلط ہو سکنے ہیں, ساڑی عقل غلط ہو سکتی ہے, ساڑیاں نظرہ غلط ہو سکتی ہیں, ساڑی زبان وچوں غلط لفظ نکل سکتا ہے, اسی غلط سوچ سکنے ہیں پر فرمان مصطفیٰ غلط نہیں ہو سکتا. بیٹی واسطے تحفہ منگنا ہے تو حضور کی فرماؤندے نے لیا بھی بوتل لیا, شیشی لیا, لے کے آئے تے حضور انہوں پسینہ دین ڈے نے. کی دین ڈے نے؟ پسینہ. تے صحابی دا عرض کرتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پسینہ دے رہے ہو, اے دے وچ بیماریاں بھی نے, اے دے وچ بو بھی ہے, اے میرا پسینہ ہوندا تہاڈا ہوندا یا کسے ہور دا ہوندا تے بو سی. لیکن صحابی رسول دا کامل ایمان سی, اگر سرکار اپنا پسینہ دے رہے نے تے کائنات دی سب تو افضل و اعلی پیاری خوشبو اللہ نے میرے محبوب دے پسینے دے وچ رکھی ہوئی ہے. عزیزان اکرام توجہ کرو, میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلام میرے آقا کریم علیہ السلام دا پسینہ لے گئے نے. جدو پسینہ لے گئے نے بیٹی تیار ہوگی, دلہن والا لباس پہن لیا ہوئے. میرے آقا کریم علیہ السلام دے پیارے غلام نے میرے محبوب علیہ السلام دا پسینہ مبارک بوتل دے وچوں نکالے اپنی بیٹی دے لباس تے لاؤن لگ پے نے. جدو اپنی بیٹی دے لباس تے لگا دیتا ہوئے, جدو میرے آقا کریم علیہ السلام دے پیارے صحابی دی پیاری بیٹی لوگاں دے وچ آئیے, مہماناں دے وچ آئیے, سارے بڑیاں بڑیاں پیاریاں خوشبوواں ملک شام دیاں خوشبوواں لا کے آئے ہوئے سی, بڑیاں اچھیاں اچھیاں خوشبویاں لا کے آئے ہوئے سی. جدو دلہن دی خوشبو آئیے, دلہن دی خوشبو دی مہک آئیے, ساریاں خوشبوواں دی مہک تے چھا گئی ہے, ساریاں خوشبوواں دے نالوں مہک نالوں زیادہ پیاری ہے. سارے مہمان سارے مدینے والے پوچھن لگ پے اے خوشبو کتھوں لے کے آئے ہو, اے خوشبو کتھوں لے کے آئے ہو, اج تو پہلو ایداں دی خوشبو اسی کدی محسوس ہی نہیں کیتی, اسی کدی سنگی نہیں. دسو تے صحیح اے خوشبو کیڑے عطار کو لئیے؟ صحابی رسول فرماندے نے اے شام دیاں خوشبوواں لاؤن والے ہو, بڑیاں بڑیاں مہنگیاں خوشبوواں لاؤن والے ہو, جیڑی میری بیٹی نے خوشبو لائی ہے اے میرے رسول دے پسینے دی خوشبو ہے. میرے رسول دے میرے آقا دے پسینے دی خوشبو ہے. اے کوئی عام جی خوشبو, بولو بولو, اے عام جی خوشبو نہیں, اے کوئی عام عطر نہیں, اے کوئی عام پرفیوم نہیں, اے پرفیوم میں میرے محبوب دے پسینے دا, میرے آقا کریم علیہ السلام دے پسینے دا. ایسی خوشبو کسی اور پھول میں نہیں, ایسی خوشبو کسی اور پھول میں نہیں, جیسی خوشبو میرے نبی کے پسینے میں ہے, جیسی خوشبو. ایدہ نہیں بلند آواز نہ پڑھو, جدہ یقین کامل ہے نا کہ جیڑی خوشبو اللہ نے میرے محبوب نو عطا فرمائی پسینہ مصطفیٰ دے وچے, اس خوشبو ورگی کل کائنات تے نہ چمبیلی نہ سورج مکھی نہ گلاب کسے بھی پھول وچ خوشبو نہیں. جیدہ ایک کامل یقین ہے او ذرا محبت نہ پڑھے. ایسی خوشبو کسی اور پھول میں نہیں, جیسی خوشبو میرے نبی کے پسینے میں ہے, ایسی خوشبو میرے نبی کے پسینے. اللہ رب العالمین سن سارے مسلمانوں
میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال سچی اور سچی محبت کرن دی توفیق عطا فرمائے، پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو تعظیم مصطفیٰ، ادب مصطفیٰ، عشق مصطفیٰ دی دولت مالا مال فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔